الحمد لله الذي خلق وخلق الإنسان وصوره وصوره وقدره الذي له الملك والخلق والأمر والعلم والخبر بالحق شهادة أن لا إله إلا الله وحده ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان بسم الله الرحمن الرحيم هو الذي أرسل رسوله اللهم صل على محمد وعلى آل محمد وأهل محمد وجمال محمد ومآل محمد اللهم صل على كمال محمد وماضيها لمحمد وفكر خيال محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم حميد مجيد الحمد لله الله ذو الجلال والإكرام دی مہربانی اور اللہ دی تائید و توفیق نال اللہ دی ہی مدد اور نصرت نال اس جگہ تے تہاڈی خدمت عالیہ دے اندر حاضر ہون دا یہ موقع ملیا ہے دعا
دعا بھی فرماؤ اور ارادہ بھی فرماؤ اور نیت بھی رکھو کہ اللہ ساڈا یہ بیٹھنا قبول کر لے, ساڈا یہ سننا سناونا اور سنن سناون دا انتظام کرنا, خرچہ کرنا, محنت کرنی, اللہ اس نو ساڈے واسطے ذخیرہ ہے آخرت بنائے. یہ جڑی ایو جی مجالس محافل ہوندیاں درس قرآن دیاں درس حدیث دیاں, انہاں وچ آون ویلے ہی کئی نیت ہونی چاہیے کہ میرے اس عمل نال میرا اللہ راضی ہو جائے. اس تو علاوہ اگر کوئی غرض ہوئے, نیت ہوئے, تو بہرحال وہ نیت ہی فاسدہ ہے, اتنا تو بہتر ہے بندہ گھر بن کے سو جائے. اگر یہ نیت ہے کہ میں اس وقت آیا کہ قرآن و سنت وعظ درس سن کے اپنی میری کوئی اصلاح ہو جائے, میرے اتنے اللہ راضی ہو جائے, پھر تو بہنا تھوڑے واسطے فائدہ مند ہے. اس تو علاوہ کوئی نیت ہے تو ہوں وقت ہے, یا تو اپنی نیت ٹھیک کر لو, جائے نہیں کرنی وہ اپنے گھر بن کے سنبھال. یہ پروگرام چونکہ ایک روٹین رواج سارے برے صغیر پاک و ہند جلسے دا اس طرح دا, یہ بعض لوگوں نے اس محض شغل سمجھے ہوئے ہوتا ہے, کوئی کھیل, کوئی بس ایڈونچر قسم کی چیز لوگ سمجھتے ہیں. وہ یہ دین دی محفل دا یہ مقام نہیں, چاہے وہ مسجد ہوئے چاہے مسجد تو باہر ہوئے, جڑا وعظ و تذکیر دا سلسلہ ہوتا ہے یہ بڑی حرمت ہوتی, بڑا تقدس ہوتا ہے, اور اس دے تمام آداب نو ملحوظ خاطر رکھتے ہوئے انسان نو شرکت کرنی چاہیے. میں اس بات کو بھی اچھی طرح سمجھنا کہ لوگوں دا خاص طور پہ ساڈے کولوں, یعنی اسا علامہ احمد سعید خان رحمہ اللہ دے جڑے بیٹے آئے تھے, ساڈے کول لوگوں نو یہ توقع ضرور ہوندی کہ اسا لمبا خطبہ سنسائیں, لیکن ضروری نہیں کہ عربی دا لمبا خطبہ, کیونکہ نہ فرض ہے نہ واجب ہے نہ سنت ہے, محض جائز ہے. جبکہ قرآن دی تلاوت اور قرآن دا واعظ عزت اللہ نے حکم دیتا ہے, بلغ ما انزل الیک من ربک. ہاں البتہ باقی چیز جڑی وہ دلچسپی دا سامان ضرور ہے, کوئی شک نہیں, عربی دے اندر تعریف کرنا اللہ اور دے رسول دی اچھی گل ہے, لیکن عربیاں دے سامنے البتہ جس موقع تے یہ شروع کیتا گیا اس لیے ضروری آئی لوگوں دی دلچسپی نو قائم کرنا, اس واسطے وہ پڑھیا جاتا ہے, اس موقع تے اس دا بڑا فائدہ آئی, ہوں لوگ بھاڑا سمجھ لیا. اس واسطے میرے انتہائی قابل احترام بھائی ذوالفقار صاحب نے یہ مجھے فرمایا خطبہ عربی دے لمبا پڑھیا ہے, لیکن میں جان کے نہیں پڑھیا کیونکہ جلے کوئی آنکھ میں جڑا آندا ہوئے وہی بھول گئی. البتہ تقریر تقریر دے دوران یا بعد مینو آپ الر آ گئی تو میں انشاءاللہ اللہ کدی نہیں کیتا, لیکن اجے فی الحال میرا اس بارے کوئی ذہن نہیں. میرا خیال ہے کہ تھوڑے نال صرف دو چار گلاں وہ کریے جڑیاں تہانوں سمجھ آ جائیں, جڑی نہ سمجھ آوے والی گل ہے یعنی عربی دا خطبہ جڑے لے میں اپنی گل سمجھا لئی سا, اس تو بعد وقت میں نہ سمجھ آوے والی گل بھی کرن دا مجاز ہو سا انشاءاللہ. اس واسطے میں ابتدا دے اندر یہ نہیں کیتا. ویکھو انسان دنیا دے اندر آیا, اللہ نے اس دنیا میں زمین تے اتاریا,
جبکہ اس نو اس دنیا میں بنایا نہیں اتاریا ضرور یعنی انسان اول بابا آدم علیہ السلام اللہ نے اس نو اتھے نہیں بنایا اس نو کسی اور سرزمین سے بنایا پھر تھوڑی جی بھول ہو گئی انہوں نے یہ خیال نہ رہا کہ مینو جڑا مشورہ دیتا جا رہا ہے یہ دشمن دی طرفوں سجن دی طرفوں نہیں اس گل نو بھول گئے تو اللہ نے انہوں نے تلے اتار دیتا لیکن انسان نو دنیا تے بھیجن ویلے ہی ابتدا وچ ہی اللہ نے ایک گل سنا دیتی ہے یہ سمجھا دیتی آئی کہ انسان نہ دنیا وچ پھیلنا ہے یہ صرف میاں بیوی ہیں لیکن انہاں ہمیشہ انہیں ایک جوڑا نہیں رہنا انسان نے پھیلنا پھیلے انسان کیونکہ اللہ کا منصوبہ ہی نہیں آئی تو اس سے لے اللہ نے ایک گل سمجھا دیتی آئی کہ انسان نے دنیا وچ زندگی کیویں گزارنی انجے نہیں اللہ نے دنیا میں انسان پھیلائی رکھے تھے ساری زمین دا منہ بھر دیتا وما خلقنا السماء والارض وما بینہما لاعبین یہ کوئی کھیل نہیں بے آسمان ہی بنا دیتا زمین ہی تھے انسان تے جنات زمین تے چلو بھائی جی میں تھوڑی مرضی ہے کھاندے پیندے رہو تے مردے جیندے رہو تے جمدے رہو ان آزاد اور چھڑوا کا انسان نے نہیں بنایا یہ تو کوئی نہ کوئی مقصد ہے اس مقصد نو یاد کیوے رکھنا ہے اور اس مقصد کے اوپر ول چلنا کیوے ہے او گل اللہ نے پہلے دن سمجھا دی اللہ فرماتا ہے انسان اگر آپ اپنے آپ نو اس راہ دے اوپر چلا سکدا ہوندا جیڑا راہ مینو مطلوب ہے تو پھر تے کسے رسول اور کسے کتاب دے بھیجن دی ضرورت ہے والو جی میں تساں آندے ہو بھائی جتھے کوئی لگا ہے ٹھیک ہے گلاس میں آ کے پانی دا بھر کے رکھا ہے اوتے اچھا کیونکہ میں نے دا مسئلہ ہوندا ہے یہ تھوڑا تھوڑا پیونا پوندا تو انسان کوئی بھی انسان انفرادی یا اجتماعی تو اپنے مسائل دا او حل نہیں کٹ سکدا جیڑا حل اللہ نو مطلوب ہے کھو جی بندہ تو بڑا سیان ہے تے سیان پو ہی تو ہر کہندہ وکھرا وکھرا ہوں گا اکل تے حکمت تے دنائی دا پیمانہ تے میار ہر کہندہ وکھرا وکھرا یاد چھوڑ گو یہ گوڑے نے پی ہوئی چھوڑ یہ تو انتوں سیلے نب باندھن جنہاں دا کاک نہیں رہے ہر شیل اوڑ گئی تو سن ان طرح بیدار اے غفلت پیدا کر گئے ایسا انداز اس واسطے اقلا بھی مختلف دین نو اللہ دے صراط مستقیم نو اقل تے بھی نہیں چھوڑیا جا سکدا تے رہ گیا علم کیونکہ دو ہی ذرائع ہوتے ہیں نا یا اقل تے یا علم اقل نال اٹھا سٹھا لاؤ اپنی دنائی نال یا پھر کسی خبر نال علم نال اس نے کوئی دس سے بھئی یہ نہیں کرنا ہے وہ ہو گیا علم معلومات جس لئے قبض چاہمین ہو علم بڑھ میں دا تو ہون علم کون دے وے علم بھی تا آپا سے کی اس نے کوئی گل سمجھاونی اس نے سمجھاونی وقت او دی سمجھائی ہے او دے واسطے او علم نہ بڑھ سی او بھی ایک عقل بھی خبر بڑھ سی جبکہ صراط مستقیم تے یا سادے لفظت انیا کو
اس راہ تے ٹرنا جڑا اللہ نو مطلوب ہے وہ انسان دی عقل اتے نہیں چھوڑیا گیا، اس دا ذمہ اللہ نے اپنے اتے دیا ماشاءاللہ کہ جس نو میں پیدا کیتا ہے وہ مینوں پتا ہے کہ میں کیوں پیدا کیتا ہے اور مینوں پتا ہے کہ اس نو اس مقصد تے کیڑی شے نال ٹوریا جا سکتا ہے، اُدھے واسطے اللہ نے انسان نے اول نو ہی مخاطب کر کے او گل سمجھا، پھر او سلسلہ چلیا بڑا لمبا، ایک امت گئی تے دوسری آئی تے دوئی گئی تے تری آئی تے کلما حلق نبی خلفہ نبی، پھر سلسلہ چلتا رہا، کئی عذاب وچ مبتلا ہوتے رہے تے کئی اللہ دے انعام یافتہ بنتے رہے، کوئی عذاب وچ بھی گرفتار ہویا ہے تے اسے تعلیم دی مخالفت نال جڑی اللہ نے دتی، اور اگر کوئی منعم علیہ بنے انعام یافتہ بنے تو بھی اسے تعلیم نال جڑی اللہ نے دتی، اللہ نے تعلیم دو ذریعہ نال دتی، مثلا پہلے تو اللہ نے فرمایا قل نہبتو منہا جمیعا فإما يأتينكم مني هدى اللہ پیدا ہے، میں جلے آدم علیہ السلام اور انہ دی زوجہ محترمہ نے فرمایا اتر جاؤ، شیطان تو خیر پہلی جنت جو باہر ہے، اللہ دا میں اسے لے انہوں نے گل سمجھا دیتی، دنیا تے جا رہے ہو اتھے دنیا تے ونجن تو بعد فَإِمَّا يَتَيَنَّكُمْ مِنِّي هُدًى، اگر دنیا دے اندر تہاڈے کولوں میرے والوں ہدایت آوے میرے والوں ہدایت آوے فمن تبع ہدایا ہدایا جائے میری ہدایت دی پیروی کر لئی فلا خوف علیہم ولا هم یحزنون، میرے والوں آیا ہویا ہدایت نما میرے والوں آئی ہوئی ہدایت دے اُتے جیڑا بندہ ٹردا رہیا پوری تابیداری نال فرما برداری نال اللہ فرماندا ہے ول اس دا نتیجہ میں کڈنا ہے فلا خوف علیہم ولا هم یحزنون، اس دے دل دماغ نے اللہ قیامت والے دن نہ میں کوئی سزا دا ڈر آن دینا ہے نہ کوئی غم تے ملال آن دینا ہے، ایک طریقے نال چلا ہاں اللہ اکبر، پھر اس کی وضاحت کی تھی کہ منی ہدن کیا ہے، میری طرف جڑی ہدایت آنی ہے اُدھیاں کی شکلہ ہونی ہیں اُدھی کے صورت ہونی، فرمایا یا بنی آدم آدم دی اولاد اما یأتینکم رسل منکم، اجڑی منی ہدان نائی اُدھی اللہ وضاحت پہ کرے گا اما یأتینکم رسل منکم یقصون علیکم آیاتی، او آدم علیہ السلام دی اولاد
اگر تڑے کولوں آمن رسول تڑے وچوں تے پڑھن تڑے سامنے میری آیات فمن اتقا واصلحا فلا خوف علیہم ولا هم یحزنون منی ہدن دمانے رسول تے آیات میرے رسول آمین تے میری آیات پڑھے سامنے تلاوت کریں ایوئی ہدایت نامہ جس ہدایت نامے دی اتباع کر کے تانوں جنت نصیب ہونی تے جس بندے نے اللہ دے رسولاں دی نافرمانی کیتی اللہ دی آیات دی مخالفت کیتی او اے کدی دل دے اندر تصور بھی نہ لایا ہے کہ قیامت والے دن اس نو اللہ دا انعام مل جائے گا اللہ فرماتا ہے کان الناس امتا واحدۃ فبعث اللہ النبیین مبشرین ومنذرین وانزل معهم الکتاب بالحق سبحان اللہ جی اٹھے چلا جا یہ ہم نے چلا نا یہ کولو وال چلا گئی کی بیٹھا کرنا میرے تو سکھ لے بھی نہ اللہ فرماندا ہے انسان ہکے حال تے رہ رہیاں مگر اللہ نے جڑے ویلے انہاں دا اختلاف پیدا ہویا اللہ نے کیا کیتا ہے فبعث اللہ النبی اللہ نے نبیاں نو بھیجن دا سلسلہ شروع فرمایا او جڑے نبیاں مبشرین و منذرین لوکاں نو آن کے اللہ دیا بشارتاں بھی دیندے ہن منن والیاں نو اللہ دے انعامات دیا مبارکاں بھی دیندے ہن تے نہ منن والیاں نو نال ڈرائی وی رکھدے ہن اللہ فرماندا اے ڈراونا اے مبارکاں دیوان دا جڑا سلسلہ ہا او دا ذریعہ کیڑا اے اللہ فرماندا اے انزل معهم الکتاب بالحق اللہ انہاں دے نال بھیجدا ہے کتاب حق نال بھری ہوئی ہر نبی ہر رسول ہر رسول 313 رسول جڑے اللہ نے دنیا وچ بھیجے اللہ ہر رسول نو کتاب دتی سانو تھوڑی جی کتاباں دا پتہ لیکن اللہ نے ہر رسول نو کتاب دتی اور باقی جڑے انبیاء کرام انہاں نے اوے کتاباں سنائیاں جڑیاں اللہ دے رسولاں تے نازل ہوئیاں کئی کئی ہزار نبیاں نے ایک کتاب سنائی یا تورات جڑی آئی اس نو بھی تقریباً 4000 نبیاں نے بیان کیتا ہے تو اللہ فرماتا ہے میں کتاب بھی نازل کرتا رہا رسول نو بھی میں آپ مبعوث کرتا رہا یعنی تہاڈا ہاتھ تے اودے اُتے جڑی میں ہدایت دی تعلیمات نازل کرتا او وی میرے ولوں آندی ہن کتاب دی شکل دے اندر صحیفیاں دی شکل دے اندر اللہ فرماندا اے دوویں انتظام میں آپ کرتا رہا یعنی کتاب وی تے کتاب نو سمجھاون والے وی اے دوویں میری طرفوں آندے ہن خلاصہ کی نکلیا گل دا کہ ہدایت او ہے جڑی اللہ نازل کرے مولوی دی لکھی ہوئی کتاباں ہدایت نہیں کسے دے لکھے ہوئے اپنے ورکے تے ملفوظات ہدایت نہیں اللہ دی کتاب ایک طرف موجود ہوئے تے دوئے پاسے کسے مولوی یا بابے یا بزرگ دی کتاب موجود ہوئے اللہ دی کتاب نو چھوڑ دینا بھئی اے دے نال جھگڑا پیدا ہوندا ہے اے دے نال اختلاف پیدا ہوندا ہے تے مولویاں دی کتاباں اتفاق تے جوڑ پیدا کر دیاں اس نیت تے ارادے نال قرآن نو چھوڑ کے کسے ہور کتاب دی تعلیم دیون نال بندہ دائرہ اسلام وچ خارج ہو جاندا ہے ایو سلسلہ جڑا اللہ نے ابتدا
انسانیت دی اُدھ وچ اللہ نے بیان فرمایا اسے سلسلے دی آخری کڑی سمجھو اوے خاتم النبیین جعلہ اللہ رحمت للعالمین محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا دنیا دے اندر مبعوث ہونا اے اوہ سلسلہ اے کوئی نواں رسول نہیں آیا اے اوہ سلسلہ جڑا اللہ نے آدم علیہ السلام کو ہی شروع کر لیا مگر افسوس اللہ جس دور کی کتاباں بھیجتا رہا تے اس دور تے ساتھی نال ویکھ لیا اللہ جس دور وچ بھی کتاب بھیجتا رہا ہر دور وچ اللہ دی کتاباں نال ظلم ہوندا رہا زیادتی ہوندی رہی ہے اللہ دے رسول سنا دیا کئی لوگ پتھر مار دیا کئی لوگ اپنے گزرے ہوئے بابیاں دے اقوال پیش کر دیا جھگڑا کہ پیدا کیتا کہ باہروں آ کے نہیں کیتا اللہ فرماتا ہے انہاں جھگڑا پیدا کیتا جنہاں دی ہدایت واسطے میں کتاباں نازل کیتیاں انزل معہم الکتاب بالحق کیوں لیحکم بین الناس بالحق فیما اختلفوا فیہ جنہ مسئلیاں دے اندر اندر اللہ تے جھگڑا ہے تے رپڑ پہ ہویا ہے اختلاف پہ ہویا ہے انہاں دا اختلاف مٹایا جائے میری کتاب نال اللہ فرماندا ہے وہ مختلف فیہ الا الذین اوتوہ انہاں کتاباں دے اندر جھگڑا وی انہاں لوگاں مچایا جنہاں دی ہدایت واسطے دتیاں گئیاں کیوں جھگڑا مچایا اللہ فرماندا ہے من بعد ما جا دلیل آ گئی البینات واضح المراد یاد آئی ایہو جہیاں جنہاں دا معنی عبارت نص نال ظاہر لفظاں نال پتہ لگدا جائے ایہو جہی آیات عقیدے دے بارے اساں کدی نہیں نازل کیتیاں جنہاں دے اندر طویلاں ہوئے یا جنہاں دے اندر شبہ یا اشتباہ پیدا ہوندا ہوئے یا جنہاں دے دو دو یا ترائے ترائے معنی ہوئے جنہاں دے اندر طویلاں کیتیاں جان اللہ فرماتا ہے نہیں نہیں آیاں ساڈیاں آیات آئیاں ساڈے دلائل آئے کیو جے آئے ما جاءتہم البینات واضح المراد یاد آئیاں انہاں دا سدھا سدھا مان ہے مثلا اللہ قرآن دے اندر فرماندا ہے قل لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ سن لو سن والے ہو اللہ دلا یعلم من فی السماوات نہیں جاندا جو کچھ ہے آسمان دے اندر یا جو کوئی رہن والے زمین دے اندر الغیبا پس پردہ چیزاں نو کوئی جاندا تے ویدا ما فوق الاسباب کوئی نہیں الا اللہ البینات یہ بینے بالکل واضح المراد ہے بشک کوئی لغت ویکھے کسے مولوی کو پوچھے انہی اللہ فرماتا ہے میں ایہو جہیاں آیات بطور عقیدہ تے تعلیم دے دیندا رہیا صراط مستقیم واسطے میں بناندا رہیا مثلا اللہ فرماتا ہے انک لا تسمع الموتا ولا فرمایا ہے قل انما انا بشر مثلكم یوحى الی اللہ دے پاک پیغمبر نو اللہ نے کتنی بھی آیات دتیاں جہے بھی پیغمبر
پیغمبر نو اللہ نے دلیاں انجے بینات دیاں تاکہ مولوی رولا نہ مچا لویں مگر بد قسمتی قوم دی یوں ہی ہو جیا واضح آیات آن دے باوجود وی مولویاں نے رپڑ پا لے حالانکہ اللہ نے تے صاف فرمایا ان تدعوہم لا یسمعوا دعا سلو خبیر واضح واضح ہیں کہ نہیں عقیدے دی کوئی گل بھی اللہ ڈھکی چپی نہیں کرتا وہ ہوتی ہیں البینات اے مسئلے جزوی فروئی اے شریعتاں دے عقیدے دا نا انہاں دے وچ ہوندا ہے بھئی نماز پڑھو ہاں جی کتنی پڑھیے اللہ قرآن کوئی نہیں دسیا بھئی رسول میں کس واسطے بھیجیا یہ گلا رسول کو پوچھ لو جیڑی اسی نو دی اپنے توحید والے کوئی معاملے دی گل او اللہ بالکل واضح خود بخود اس نو کھول کے بیان کر دیا ہے اللہ فرماتا ہے میرے پاک پیغمبر انہاں نوں دسو جنہاں نوں تساں سڈ مار رہے ہو ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم عباد امثالکم امثالکم میرے دا کوئی ہور مان ہے بندے تہاڈی طرح مولوی دے اتھے چڑھی ہو سکے تے بتاں دی گل ہے یہ سارے بت بیٹھے تے بت تا انسان دے قد نو وی او تے جسم نو وی بت دا چلو انے تے انے صحیح بھئی جیندے ہیں بتاں واسطے وی تے مویاں واسطے وی اے چلو جی انج بت انج صحیح مگر اللہ نے کیا کیا جنہاں نوں تساں پوجدے ہو او بندے ہیں کہیں دی طرح بولو کہیں دی طرح ہاں اللہ اے ویکھو اے تے نا آخری حجت دا اتمام پہ ہوندا ہے نا اللہ تو سمجھاندا ہے نہیں سن دے نہیں سن دے نہیں دین دے نہیں دین دے مشرکاں دے نہیں سن دے بھی دین دے بھی اللہ ہن آخری حجت پوری کیا کردا ہے ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم جنہاں نوں اللہ تو علاوہ تساں اپنی حاجتاں دے اندر سٹ مریندے رہے ویندے ہو اپنی ضرورتاں دے اندر بلیندے رہے ویندے ہو اپنی مصیبتاں دے اندر سٹ مریندے رہے ویندے ہو اللہ فرماتا عباد امثالکم او بندے تہاڈی طرح ہن وی نے پے منیندے تے آؤ کوئی نہ کوئی جواب دے سن اللہ فرماتا ہے کنتم صادقین مزید کیونکہ یہ اتمام حجت دی آیت ہے مزید اللہ کے پہ فرماتا ہے اللہم ارجلہ یمشون بہا انہاں دے ایو جے پیر کوئی نہیں انہاں نا ٹر پھر سکن املا ہوم آئی اب تشو نہ ہاتھ کوئی نہیں جنا دینا لو پکڑ لوین تے وال آلا ہوم آئیو نو بو سرو نہ بیا انہاں دیاں ایو جیاں اکھی نہیں جنا دینا لو ویکھ لوین آلا ہوم آلا نو اسمعو نہ بیا املا ہوم آلا نو
يسمعون بها اللہ فرماتا ہے انہاں دی ایو جی نا اکھی تے نا ایو جے انہاں دے کان جنہاں اکھی نال ویکھ لویں یا جنہاں کناں نال سن لویں اللہ فرماتا ہے کوئی نہ میرے پاک پیغمبر حجت تا پوری ہو گئی ہن انہاں نو تحدی کرو تے چیلنج دیو اولے دو شرکا اللہ فرماتا ہے میرا پاک پیغمبر انہاں نوں فرماؤ کھول دو شرکاکم جیڑے من دے تے آدیو انہاں دے اندر بڑے کرنٹ ہوندے اے تے بیڑے پار لگا دیندے ہیں سمتاں سدھیاں کر دیندے ہیں اتے خالی جھولیاں بھر دیندے ہوندے ہیں اتے ایو جیل تے ایو جیل ایو جیل تے ول انہاں نوں آکھو میرے نال وی کچھ کر کے وی کھا دیویں کھول دو شرکاکم چھڈو اپنے حاجت رواواں نوں کہ ایک دی گل نہیں جتنے ہر سارے نوں چھڈ لو سما کی دونے ول انہاں نوں بلا کے آکھو جناب اے دے خلاف کئی کاروائی کرنی اے اے دے خلاف کئی چال چلنی اے اے دے خلاف کئی تدبیر کرنی اے اے نہیں پیا منے دا سڈے بابیاں نوں تے حاجت رواواں نوں اللہ دا آکھ میرا پیغمبر تساں ذرا وی کوئی نہ پرواہ کریا ہے ذرا وی میری رعایت نہ کریا ہے ذرا وی مینو مہلت نہ دیا ہے جیڑا جادوگر بلاونا ہے بلا لو جیڑا منتری بلاونا ہے بلا لو جیڑا حاجت روا بلاونا ہے بلا لو جیڑا تمیز نال بیڑے سجدے کریں گے اونوں وی بلا لو جیڑا وی کوئی تواڈے خیال دے مطابق جیڑے کمال والا ہے ول بلا کے آکھو سما کی دون کچھ کر لو والا تم رو مینو ہر کس مہلت نہ دے اس تو اتے قرآن کیا کیا یہ تا مسئلے دی بھی حجت پوری ہو گئی تے انہاں دے کرنٹ دی بھی حجت پوری ہو گئی انہاں کہ میں بھی اتھا ہی رہنا مکے چ تے تواڈے بھی جتنے حاجت روا ہیں سڑ لے ول سڈ کے سننا کی دونے کا دا یقین ادا بتلا ہوندا کسے دے خلاف خفیہ چال چل رہی تساں بے شک خفیہ تدبیر مینوں دسیا ہی نہیں تاکہ میں کدے اپنا حفاظت دا انتظام نہ کر لواں تساں چپ کر کے جڑا کچھ کرنا ہے کر لو بلا تم جرون مینوں کوئی رعایت نہ دیو کوئی مہلت نہ دیو جے ایک کرنٹ لے تواڈے حاجت روا ہن تے ول تساں میرے خلاف انہاں نوں کیوں نہیں استعمال کر مگر کوئی کچھ بھی بگاڑ سکیا نہیں اللہ اکبر اللہ فرماندا ہے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم وما اساں جتنے رسول بھیجے ہیں ہر رسول نو اساں ایو دیندے رہے ہیں پیغام تے اپنی قوم نو ونج کے یا گل سمجھاونی ہے انہو لا ربوبیت نو اللہ نے الوہیت واسطے دلیل بنایا ہویا ہے کائنات
دے اندر کیوں کوئی بندگی دے لے کے نہیں، کائنات دے اندر کیوں کوئی سر و پکار دے لے کے نہیں، کیونکہ کائنات دے اندر کوئی اور خالق بھی کوئی نہیں، اور رازق بھی کوئی نہیں، اور مالک بھی کوئی نہیں، اور غائبانہ میاں تہاڈیاں ماں فوق الاسباب سنن والا بھی کوئی نہیں، اور جانن والا بھی کوئی نہیں، اور نفع دیون والا بھی کوئی نہیں، اور نقصان دیون والا بھی کوئی نہیں، اس گل کی دلیل ہے جو اور کوئی سورو پکار دے لے کوئی نہیں۔ لا الہ الا اللہ، سبحان اللہ۔ گل نو اتھائی ذرا سمجھیا ہے، میں تھوڑا جہا فرق پہ دسیا نا، گلا تے میرا بہت خراب ہے بول بول کے۔ جڑا اسا پڑھنے ہے نا لا الہ الا اللہ، ایک بار تسی پڑھو لا الہ الا اللہ، یہ دا معنی اے نہیں کہ اللہ تو بغیر خالق کوئی نہیں، اللہ تو بغیر رازق کوئی نہیں، اللہ تو بغیر مالک کوئی نہیں، اللہ تو بغیر شمدا کوئی نہیں، نا نا، اے ساری صفات ہیں توحید فی تصرف والیاں، ربوبیت والیاں، اے مانا رب دا ہے، الہ دا نہیں۔ الہ دا صرف ایکو مانا ہے کہ انسان کی بندگی دی کائی بھی قسم ہوئے، زبان نال، مال نال، بدن تے جان نال، قیام کرنا، طواف کرنا، اعتکاف پانا، زبان نال شور و پکار کرنا، مال نال نظر نیاز، اٹا کھٹا بکرا چھترا وغیرہ قربانی دے بڑا، جتنیاں بندگیاں ہیں ساریاں بندگیاں دے لائق صرف اللہ، یہ لا الہ الا اللہ دا معنی۔ تے رب جتھے رب دی گل ہوندی اوتھے اللہ وضاحت کردا ہے کوئی خالق نہیں، کوئی رازق نہیں، کوئی مالک نہیں، کوئی سنن والا نہیں۔ یہ اللہ بطور دلیل دے پیش کریندا ہے کہ جدا ہور خالق نہیں، جدا ہور رازق نہیں، یہ تے ہر مشرک منیندا ہے کہ نہیں؟ گل نو ذرا وانڈ کرو، اتھائیں وانڈ کرو۔ مشرکین مکہ کو پوچھا جایا تانوں کہہ پیدا کیتا ہے، اودیاں کہہ کیتا اللہ کیتا ہے، انہاں کول پوچھی ویا میں یرزقکم من السماء والارض، تانوں روزی کون دیندا؟ او کیا دیا اللہ تے جے لا الہ الا اللہ ہے، اس لیے انہاں پتھر کیوں مارے؟ ذرا اتھائیں فرق نو سمجھیا ہے، اور ربوبیت دی گل من دے ہاں مگر الوہیت دی گل نہ، او اے من دے آن اللہ خالق۔ اس واسطے اللہ نے اے سوال انہاں دے کول دہرائے جلے انہاں آکھیا سیقولون للہ یا لا یقولن اللہ، جس لے آکھیا تو اس لے اللہ کا جواب فانا تو فتو، جس لے رب ہوئے تو اے کیوں نہیں من دے کہ الہ ہی ہوئے، جلے رب ہوئے تو ہورا دی چوکھٹ تے فانا تو فتو، فانا تو سہرون بطر کون دماغ خراب کریں گا تے دھوکھا دینا ہے، جس لے تو سب من دے ہو وہ خالق کوشش کی اللہ خالق اللہ رازق کوئی نہیں، وہ ربوبیت ہے، یہ الوہیت ہے، اصل دعویٰ الوہیت ہے، ربوبیت دی اصل ساسا الوہیت دے دعوے واسطے دلیل بن گئی۔ ہن سمجھ آئی گل؟ اچھا چلو نہیں سمجھ آئی تو خیر۔ فرمایا وما ارسلنا من قبلك من رسول، میرے پاک پیغمبر کا تو پہلے بھی جڑا رسول آیا الا نوحی الیہ، اللہ فرما دے اس بندے دا حال ویکھیا کر، بجدا رہ گیا ہے کوئی نہیں پیدا ہویا، اور حالت اضطرار پیدا ہو گئی ہے، اختیار کے اندر تا اور پاس ودا رہا ہے، جڑے ویلے انتہائی
مجبوری آئی ہے اضطرار دا عالم آیا ہے اس ویلے لو اللہ یاد آ گیا ہے اللہ فرماتا دا آنا اپنا حال انسان جڑے ویلے انسان دکھ آتا ہے تے نظر آتا ہے ہور چالن والا کوئی نہیں اس ویلے اللہ فرماتا ہے دعانا لجنبہی ہن ستا پیا اس پاسے دے باہر درد ہویا تکلیف ہوئی تے مینوں سڈ مارن لگ گیا جڑے ویلے درد نے زیادہ پریشان کیتا او پائے دن ول اٹھ کے بہرے تے سڈ مینوں مارن لگ گیا ہے جڑے ویلے بیٹھے بیٹھے کی سکون نہیں آیا اللہ میرے نا دے پکرے چھترے دلیا میرے نا دے نفل ادا کریا میرے نا نال جڑا کچھ کرنا میرے نال تعلق بدھائے تے بنایا مگر جڑے ویلے اسا دکھ ہٹایا ہے ماریا بھی نہیں تے اصل دا درد کدائی ہٹایا بھی کوئی نہیں اللہ دا کلا لکھا زینا للبصر فینا ما کانو یعملون جڑے حد کولو اکھڑ والے باغی تے تاغی ہوندے ہیں جڑے میاں ایہو جہے بے ضمیر تے نافرمان ہوندے ہیں ایہو جہے دے دلاں تے نظراں تے ذہناں دے اندر شیطان نے شرکیت منوے دا خوبصورت بنایا ہویا ہوندا ہے جو آدھے کے فلانے بابے دے پھوک نال میں ٹھیک ہویا فلانے حضرت دی تبیعت نال میں ٹھیک ہویا اے تا فلانے دی پوچھ نال میں آرام آ گیا فلانے دے کرنٹ نال آرام آیا او سوئے لو اسا یاد نہیں راندے کیونکہ اے مصرف اے حد کولو ودھن والا مشرک اے جڑے ویلے اضطرار اللہ فرماتا ہے ادا حال کے ہے اللہ دا انہاں نو اس ویلے سدی ویکھن والا ویکھے اللہ دا ہو اللہ سیرکم Hold on.
بندہ ایک قدم بھی نہیں جا سکتا جب تک وہ دی مرضی نہ ہو. هو الذي يسيركم هو الله جڑا تانوں ٹوری رکھ لے سل بر والبحر خشکی دے اندر بھی تے تری دے اندر بھی خشکی دے سفر کرے تے او تا وی سچ مرضی نال اے تری دے سمندراں دے دریاواں دے سفر کرے دے او کشتیاں دے اندر یا اج کل بحری جہاز دے اندر تا وی سچ مرضی دے نال اللہ فرماندا ہے میں اک حال سناواں اک حال پہ سناواں تے اے انے فرضی حال نہیں موافق ہوا دے مطابق چل رہی آدیاں تے بڑے خوش ہوتے ہو سفر اتنا نہ بیٹھا ہوتا ہے کشتی دے اندر بیٹھا ہویا بڑی مطابق ہوا ہے کوئی جکھڑ جولا نہیں کوئی موجا دے لہراں دے اندر تلا تب نہیں بڑے سکھ سال بچتے پے نکل سکتے پچھلی لہر اگا دھکا مارے اگلی لہر پچھا دھکا مارے سچی لہر کھبے دھکے تے کھبا پانی سجے دھکے لے جائے ہوڑا ڈبکو ڈبکو میں گنند ہن اتھائی درمیان کھڑی ہو گئی ملوم ہوندا ہن 250 بندہ بڑھدا تے کشتی الٹ لیے اس ویلے سڈ مرندا مرندا جڑے ویلے تھک ویندا ہے اس ویلے کوئی نہیں آندا نیڑے دلا من تدعونا الا ایاہو جڑے ویلے سڈ سڈ کے تھک ویندا ہے اس ویلے ہن انتہائی پریشانی آ گئی فلانا بابا بھی نہیں آیا فلانا حضرت بھی نہیں آیا فلانے نو سڈیا تو بھی نہیں آیا سلا مر تدعونا الا ایاہو اس ویلے ہکو
ویلے حالت اقرار اللہ رہنا ہے مشرک مردی نال کدائی خدا نہیں سنیندا مغلا بیٹھیاں فارسیاں فرسیاں لیا کڑے ویلے پتہ لگدا ہے جوڑ مڈلے آئے تے مرلے آئے اس ویلے تے کریندا اللہ فرماندا ہے داو بڑے پیرا کو گیا بڑے طبیب لے بڑے ڈاکٹر کو گیا بڑے حکیم کو گیا تو کوئی چوہے کا بچہ ہی نہیں جمیا ہوں آخ اللہ تے چھیڑ دے اللہ اکبر ہوں کیا کریں دعو اللہ ہوں سے اللہ ہوں توجہ کرنی میں گل تو سمجھا بنا اللہ نال ایک شرط لیندا ہے اللہ نال انچا کوئی وعدہ کرتا ہے جڑے لے اللہ نو کیونکہ پتا ہے نا بھائی میں اگے ہوں تھوڑی جڑے کرتوت کی تے انہوں پتا تے ہن گویا ایک وعدہ پیا کرتا ہے بھائی جویں اساڈی بولی چکیندا ہے جی اسا انسان ہوا آیا دوویں سڈی ون والے تے سڈن والے تک آیا تے ایک لالچ پیا دے دیندا کیونکہ اللہ نو تو کوئی نہیں لالچ دے سکتا مصیبت بولو اج سن بچا لے لو یاد رہتے پے نا تو سورت یونس دین سورت الانعام لئن انجانا من هذه وعدہ پیا کرے اللہ نال لئن انجیتنا من هذه اللہ جڑے ہن میں بھنور دے اندر پھس گیا اگر اس مصیبت کو لو میری تو اج جان چھڑائے تے مینوں پار لگائے مینوں بچا لوے اساں وعدہ پے کرنے آئے لانا کو لڑنا من الشاکرین تعریف بیان کر سائیں جیڑا کچھ دیتا ہے تیرے نام تے کلے تے سبا کر سائیں اللہ جیڑا کچھ بھی ہوتا ہو ویسی ایسا وعدہ پہ کرنے آئے ابنون سکیلا بھی تلا مفتوع بھی مانا پکا تے تاکید والا ہے وہ یا قسم جاتے ہیں تے پیا اللہ نہ کون نہ من الشاکرین اللہ مرد مر ویسا ہے کلائی شرک سے نیڑے نہ تھا اللہ فرماندا ہے جڑے ویلے میرے نال گل چلو قاری صاحب واسطے اجازت ہے موٹے بندے نو کوئی تریا دے کی دے میرے منہ تے ٹھوکے ایک تھارے کھلو مر دے سبحان اللہ ہاں جی جڑے ویلے ہو گیا وعدہ اللہ فرماندا ہے فلما اتھائیں کھلوتیاں الہوں اتھائیں
کرن لگ گیا ایتھے فلانے بابے دے دھکے لگ گئے ایتھے فلانے حضرت دی مہربانی ہو گئی ایتھے فلانے دا فیضان نظرے الہم یشرکون ہن سوال بننا ہے جدا اللہ نو پہلے ہی پتا اللہ عالم الغیب بیٹھا پر سوال اللہ نے جھوٹ دے اتبار کیوں کیتا گل بنتی ہے کہ نہیں کیونکہ تو سانو کوئی سوکھا دے نا لج پا میں بندے دے جھوٹ دا وی بھرم رکھ مینو کوڑا کوڑا سڈیا نا تو میں تا امداد کرے نا جی دو سڈیا کوئی نہیں اپڑیا جی میں اپنا یہ آخیا وہ نہیں سنتے تو وہ نہیں سنتے اعتبار کر کے پار لگا اللہ فرماندا ہے میں دس تینو خوف بچائیں دے خوشی دے تری دے اندھیرے وچوں یہ تکلیفاں وچوں کون تینو جس ویلے سدے تے بیٹھے ہوندے ہو اللہ نو اس ویلے کون بچائیں دے اللہ فرماندا ہے قل اللہ تکلیف جواب دینا اللہ آپ جواب دینا ہے اللہ آتا ہے میرا پیغمبر تسا فرماؤ قل اللہ سخی آیا انا فقیر آیا کہیں دسیا ضرورت مند ہے جی سیلاب آ گیا تے میرا سارا چکا ہی ڈہ گیا تے کوٹھا ہی تے ہر شہر مچھی تے گائیں تے پھرنا تے بکریاں لڑ گئیاں تے سوانی لڑی میں گئے مسے انہوں پھتے ہم تے کمیں قابو آ گئی ہے آدھیا تے اکھین قابو کر مالی بہرحال یہ جی سیلاب آیا توبہ توبہ دارے دے تے پھسی ہوں یہ لاشاں بیٹھیاں لوگ جنازے جا کے ودے منجی تے دفناوٹ دی جا سکی نہیں پہ لگ گئی اللہ اکبر او سنیا جی بڑا کوئی سخی ہے فلانے شہر جراندا آ گیا او شہر انہاں کول پوچھے میں اس سخی نو ملنا انہاں آکھیا جی او فلانی گلی چوں دا گھر ہے انا فقیر منگن والا بندہ ہا نابینا او قدرت ہی ہویا بھئی سخی دا بوہ تا اگلا اج تے پہلے تے کھلو رہے تے سڈ مارن لگ گیا بھئی جویں تریفاں شریفاں کریندے نا خر کہیں کول پیسے منگنی ہووے
یہ کہیں دی یہ بیچو پیسہ کرنا ہونا کیڑا اوکھا کہہ گئے لے میں رہتا نہیں رہا ساٹھ مرین دا رہا ساٹھ مرین سخی جی توٹی جی علیہ دی خیر تے پلیہ دی خیر تے آل دی خیر تے خیل دی خیر تے ٹبر دی خیر تے تیہ پترہ دی خیر تے میں جی بڑا سفر کر کے آیا مت آ جانا تے میری ادھا گھنٹہ لگا رہا لکھو کوئی بوا ہویا سخی دا تک کھل لے جڑا سخی تائی نال بیٹھا اس نے سنیا بھئی جڑی گلا کھلا کرندا او تے میرے بارے کھلا کرندا تے اے بوا میرا تے نس کھڑکایا او نکلیا آپ باہر یہ ویکھے تے او نال والے بوے تے کھلا وقت تو دیاں کیتا سا کہ او ہو اے تا انا اے انا اینو میرا بوا نے لدا چلو او انا ہے میں تے ویکھن والا اس آپ اگاں ہو کے اوہ دی جھولی دے وچ جڑی شے پاونی پا دتی ہن او فقیر گھر ہٹے ویندا ہے تے تعریف اسے دی ویندا کریندا جی تے بوئے تے کھلا یا لگ دتا کہ آئی یہ مشرک انا ہوندا ہے ٹیٹ اے سمجھیندا مینوں قبر والے دتا ہے اللہ دا من کل کر جڑی چ مینوں سجنا ہے اس مصیبت وچ میں بچیاں کہ جڑی وچ دوے نوں سجنا ہے او دعا کوئی نہیں بچا سکدا اس وچ میں اللہ نبیاں نوں دیتا ہے او دے نال زیادہ کھول کے وضاحت کر کے محمد الرسول اللہ نوں دیتا ہے صلی اللہ علیہ وسلم یا ایھا النبی انا اساں سانو اپنا گواہ بنایا ہے کیونکہ ساڈیاں گواہیاں دین والا کوئی موجود کوئی نہیں وہ ابو بشیر جڑا مندا ہے اونوں بشارت دین والا بنا کے بھیجیا ہے تے نہ منن والے نو ڈراون والا بنا کے انہاں دے واسطے بھیجیا ہے ودا سید بھی دنیا نو بلا ہے میرے ول بلا بنا ہے دائے یعنی اللہ ول بلا بنا دا اے نہیں مطلب کہ اللہ کہے مسیح سے جو بیٹھا ہوں دا آؤ تقریر سن لو یا اللہ کہے تیرے تے آیا بیٹھا ہے تے آؤ میں پھوکا شوکا مرا لاؤ دائے یعنی اللہ دا مانا الہ عبادت اللہ دی بندگی واللہ اللہ دی سورو پکار واللہ لطیف الخبیر منو اسے دی چوکھٹ میں چھکڑ واسطے میں بولا رہا کہ میاں پوری کائنات بھاوے ہو رہا پاس سر دی رہ جائے مینوں تے اللہ نے آکھیا ہے بول ہادی سبیلی ادعو اللہ سبحان اللہ وما انا من المشرکین اللہ فرماتا ہے میرے پاک پیغمبر تواڈے ذریعے نال تواڈے حوالے نال میری سجان ہوئی تے میرے ذریعے میرے حوالے نال تواڈی سجان ہونی ہے یہ اللہ میں اپنی سجان کرائی ہوں اللہ کون ہے اللہ دا میری سجان لینی ہے نا میرے رسول کو پوچھو
هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق وقائلا جنر جدوي هدايت آدري الله والله آدري مگر جنان دے واسطے نازل ہوندی ہے ہدایت او دے اندر رپڑ پا لیندے ہاں تے کیوں پیندے ہاں میں پہلے تانوں تلاوت کر کے سنا چکا جو رپڑ کیوں پیندے ہاں میں بعد ما یا تو مل بینا تو بغی بینا ہو آپس دے اندر حسد دی بجائے اپنی اپنی دکاناں چلاون دی بجائے او بھی اپنا ناں اونچا کرن دی بجائے اپنے مال تے ਰੋਟੀਆਂ ਭਰਨ ਦਾ ਮਸਲਾ ਹਾਂ ਆਪਣੀ ਸ਼ੋਹਰਤ ਦਾ ਮਸਲਾ ਆਈ ਆਪਣੀ ਗੱਦੀ ਦਾ ਮਸਲਾ ਆਈ ਆਪਣੀ ਸਟੇਜ ਦਾ ਮਸਲਾ ਆਈ ਚੰਗੀ ਤਰ੍ਹਾਂ ਜਾਣਦੇ ਵੀ ਹਾਂ ਜੋ ਪਈਏ ਨਾ ਤੱਲਾ ਭੇਜੀਆਂ ਮਗਰ ਦਾਣਿਆਂ ਦੇ ਪਿੱਛੇ ਲੜਦੇ ਰਹੇ ਟੁਕੜਾਂ ਦੇ ਪਿੱਛੇ ਲੜਦੇ ਰਹੇ ਸ਼ੋਹਰਤ ਦੇ ਪਿੱਛੇ ਲੜਦੇ ਰਹੇ ਦੌਲਤ ਦੇ ਪਿੱਛੇ ਲੜਦੇ ਰਹੇ ਗੱਦੀਆਂ ਦੇ ਪਿੱਛੇ ਲੜਦੇ ਰਹੇ ਅੱਲਾ ਫਰਮਾਦਾ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਲੜਦੇ ਰਹੇ ਉਸ ਵੇਲੇ ਵਰ ਮੈਂ ਆਪ ਇਤਰਾਮ ਕੀਤਾ فهد الله الذين آمنوا لما اختلفوا فيه من الحق بإذنه جڑے بولیا کب چھوڑ دیتا سنی توہین سناون والا اس ویلے جنہاں دے دلاں دے اندر کوئی ایمان تے تقوی دا پین تے تہن باقی ہا انہاں نو میں اپنے فضل نال آخری فہد اللہ الذین آمنوا آخری اللہ دا میں آخری انتظام کیتا جن نے پہلے مولوی لڑدے رہے نا تے انہاں دی ہدایت واسطے دتی آئی تے آپس وچ چنجا لڑن دے رہے میں وا تھوڑا آخری انتظام کیتا ہے تے اے دی حفاظت دا آپ انتظام کیتا ہے ہن اے دے وچ نہ کوئی مُلا دخل دے سکسی تے نہ کوئی چھوٹا تے نہ کوئی بڑا تبدیل ویکھیا نا اللہ فرماتا انا نحنو نزلنا الذکر ذکر ہم نے ہی نازل کیا انا ہم نے جادوگری نہیں نحنو ہم نے یہ شاعری نہیں نزلنا ہم نے یہ کوئی مجنونیت نہیں انا ترائے الزاماں دے واسطے ترائے ضمیراں اللہ نے نازل کیتیا انا نحنو نزلنا الذکر اے ہور کسے دی کارواری نہیں اے قران اسا آپ کیونکہ ساڈا شروع دا وعدہ ہے اسا آدم علیہ السلام نے آکھیا کہ ہدایت کتھوں آونی تے دو صورتیں چاونی اتنی شکلاں چا سی بولو شاباش ایک رسول رسل منکم تے دوسری یقصون علیکم آیات رسول دی گل من تے میری آیات تے چل مت ہدایت تیرے اندر آ کیا گل اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم آخری پیغمبر سمجھان دے پئے اللہ کیا پیادا ہے میرے پاک پیغمبر انہاں نوں بلا علا بصیرت دل دی پوری روشنی نال علا بصیرت دماغ دی پوری حکمت تے دنائی نال تہاڈا جڑا دل ہے او دے اُتے اسا قرآن نازل کیتا ہے جڑا دماغ ہے او دے اُتے اسا حکمت نازل کیتی ہے سوچ دے اندر کوئی خرابی آئے نہ تہاڈے دل دے تعقل تدبر تفکر دے اندر کوئی خرابی آئے پوری دنیا دے جادوگر ٹھلاں نے رہ جان پوری دنیا دے طویلاں لے ٹھلاں نے رہ پوری دنیا دے مانگری اپنے منتر پڑھ دے رہے پیغمبر دا محبت وحی کدی متاثر ہو نہیں سکدا چوری کھاون والا عاشق چوری کھاون والے مجنوں انہاں دی گل نہیں من تبانی
جڑا میرا عاشق تے محب تے تابعدار ہو سی او ہمیشہ توحید دی دعوت دے سی او کئی دی گل کرے سی اللہ دی جڑا اللہ دی توحید دی گل نہ کرے تے آکھے میں تابعدار ہاں میرے جے عاشق کوئی نہیں او کوڑا شاہ جہان دی ڈٹ ماری کرتا ہے جڑا پیغمبر دا تابعدار ہو سی ضرور توحید ہو جاوے گا ہاں جی انہیں نہیں پتھر کھاتے انہیں نہیں دندان مبارک شہید کرائے انہیں نہیں خود دیا کڑیاں جبینِ مقدس دے اندر چپ گئیاں پھر محنت ہوتی ہے اتنی محنت بدلی گئی اللہ دا میں بھی انہیں تھوڑا ترا نال نال اٹھاندا گیا ہاں یہ مت سمجھو کہ کسے حق والے نو دباون نال حق دب ویندا ہے نہیں حق نو دباون نال حق پہلے نالو دوہری قوت نال اُبھر کے سامنے آتا ہے کدی نہیں دبدا ہوندا بھاوے کوئی بدنامیاں لائے تومتا لائے جو کچھ کریندا رہے الحق یعلو ولا یولا حق دا ایک دن ترا اٹھ کے ہی رکھ اللہ اکبر ہاں جی کیا فرمایا میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تانو مقام لا دیتا ہے علم نشر کا صدر کا ووضعنا کا وزر کا اللہ کا ظہر کا ورفعنا لکا ذکر کا جیویں جیویں سونے ساکی تو ہی تی محنت کر رہے ہیں انہیں اصل تیری نیسان لگا ترہ بلند کر دے جا رہے آئے دیکھ لے میرے پاک پیغمبر جی جڑے ویلے میں موسیٰ علیہ السلام نال گلا کی دیا تو پہاڑ دے اوپر میں اس نو آکھیا میرا پیغمبر انا خطر تو کا واسطہ ملے با یوہا شان رسالت دا نارا ماریا کرو اللہ دی تکبیر تے پیغمبر دی رسالت ایو ہی تا ایمان ہے توحید دی رسالت باقی تا مومنین
اصل اصول ہدایت اسے چیز دانا صحابہ کرام سبحان اللہ وہ متبعین کتاب اللہ دے اور رسول اللہ دے اصل اصول ہدایت دا او رسول دے آیات اللہ دا میں آیات نازل کرنی آنا اس دل دے اتے اس واسطے میں بغیر اچھے دسے بینوں آنکھ ہی کوئی نہیں میرے پیغمبر میں آپ ہی سینہ کھول دیتا تے بڑا پہلے دا کھول دیتا علم نشرا لم نشرا جہاد معلوم ہے وہ تو تے حفظہ استفام دا آیا بمانا انکار کہ لم نشرا خود انکار ہے کیونکہ جہاد بھی ہویا تے انکار دا انکار کرو تا مانا اقرار والا بڑھ دا یعنی علم نشرا کیا ہم نے نہیں کھولا نہیں نہیں قد شرحنا ہم نے پہلے سے کھول رکھا ہے سینہ کے سینے تے قرآن اللہ آدم علیہ السلام کو لو کھول لو یہ تھکے تے نہیں شاہو شاہ کھڑا کرو سجا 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 جڑے تھکے بیٹھے ہو آدم علیہ السلام کھل گئے جڑے ویلے اللہ نے تلے اتار دیتا ول روئے تے اللہ نے چند کلمے دتے جنہ نال اللہ دا خطاب علی میری پہلے علی توجہ ول دوبارہ ہو گئی زاویے ہوندے نا ویسے تے اللہ ہر شے نو برابر ویکھ رہے زاویہ ہوندا ہے نا توجہ دا انداز جے ویلے آدم علیہ السلام اللہ دے اگے گریا جاری کیتی اللہ فرماندا فتلقا حاصل کی تیمنگے سکھے لے اللہ کو لو آپ گزارش کر کے لے اپنے رب کو لو چند کلمے لے کہ اللہ نے چند کلمے دے دیتے ربنا ماضی معلوم یہ دا فائل معلوم ہے یعنی آدم علیہ السلام آپ پہ مگدے ہیں آپ لیندے پہ ہیں مگر اللہ نے پوری آیت بھی نہیں دیتی مگر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا جڑے ویلے نمبر آیا ہے اللہ فرماتا ہے انکا لتلقی القرآن من لدن حکیم علیم او سنیا سمجھیا نہیں کوئی نہیں تانوں اسا آپ جگایا تے اٹھایا او مگدا رہیا تے روندا رہیا اونوں حکایت دتی اوے مگیا نہیں کوئی نہ تینوں تری سپارے دے دتی سبحان اللہ اے اس دل تے نازل ہویا جڑا دل اللہ دا ہے میں پہلے ہی سارے جہان نال وکھرا کر کے شرح صدر کیتا فَإِنَّهُ نَزَّلَهُ عَلَىٰ قَلْبِكَ بِإِذْنِ اللَّهِ اللہ دا جبریل نو کیوں گا لکڑ دے ہو یہودیو جبریل نو کیوں وقت گھٹ آتے ہو ساڑا دشمنے جبریل آپ کو تا نہیں لائے جا اِنَّهُ نَزَّلَهُ عَلَىٰ قَلْبِكَ بِإِذْنِ اللَّهِ سونے آئے انہوں دسو وہ تا اللہ دی مرضی نال لے کے آیا ہے توڑے دل دوتے اس اتارے ہیں دے جمع اصحاب کر دے گیا اوہ سب پچھلیاں قومر جڑی ہدایت اللہ نے دیتا اوہ محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وسلم اللہ فرماندا ہے میرے پاک پیغمبر قل یا رسول اللہ
زور بیٹھا لے میں تو ہی نہیں درا دے تا میں اکثر آخی رکھنا تقریر بھائی جی قرآن میں پڑھنا اس لیے کرو سبحان اللہ بھائی جڑا ستا ہے آپ جاگ ہو جائے زور دا کرو اگلے کا ستے ہوئے ترا نکل رہا سبحان اللہ فرمایا قل یا ایھا الناس اے انسانو سارے انسانو جتھے جتھے کوئی انسان رہندا اج یا کل یا بلکہ یا قیامت توڑی جدا توڑی انسان جمدے رہ بینے سارے انسان واسطے اعلان انی رسول اللہ رسول اللہ دے ذریعے در حقیقت اللہ دا تعارف ہو رہا ہے اللہ دے پاک پیغمبر آ دے میں رسول اللہ تانو دساں او اللہ کون ہے کہ میں تو رسول بنایا ہے اللہ دی لہو ملک السماوات والارض کہ دے قبضہ قدرت دے اندر واقع ہے آسمان دی وی تے زمین دی وی دسو لا ہمیشہ ہر رسول آن کے گل کیا کیتی ہے انہ لا الہ مقام تے شان تے کون ممکن ہے اللہ دے پاک پیغمبر حضرت انس رضی اللہ تعالی عنہ فرمان دے ایک واری سفر تے گیا ہے کہ سفر مکے والا عمرہ کرن پہ وینے ہیں 1400 صحابہ ہیں حدیبیہ دا ایک مقام ہے اتھے ون کے ذرا سستا لینے ہیں پڑاؤ کیتا ٹھہر گیا کچھ میل مکے کو پہلے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے بھیجیا خیر خبر لائے ہو اسا جاونا ہے عمرہ ہی کرنا ہے مشرکین نے انہوں نے ڈک لے اسا کرنا ہے تو کر لو تھوڑے نبی نو اجازت نہیں انہوں نے کہا جیڑی عبادت دی نبی نو اجازت نہیں وہ میں ہی نہیں کروں جی کرے سانے تو رلے نہیں تو کوئی نہ خیر بہارا وہ دی تفصیل اس بننے دی کیڑی لوڑ تھے کافی دن بہانا پہ گیا سلو دے بھی ہوئی تے بس شرطاں لکھیاں تے بس یہ ہویا تے وہ ہویا تے بڑا کچھ پانی دا ذخیرہ جڑا لئی وجہ نہ موک گیا پانی تے آئی نا اسے اندازے دتا وے پے سا تے ہن مکے پہنچ کے بعد اپنی مشکاں ڈول برتن بھر لے جا لیکن اوتھے اضافی دن بہانے وہ بس اللہ نوں ہی منظور آئی پانی بھر گیا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ دے اندر صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین تشریف لے آئے یا رسول اللہ وضو تے وضو رہ گیا پیوڑ جوگا پانی کوئی نہیں ہن کے کرائیں اللہ دے پاک پیغمبر نے فرمایا کچھ تھوڑا بہت پانی ہوئے تے میرے کولو لے آؤ ایک صحابی کولو تھوڑا جہا پانی آئی جو آپ بچائی ودا ہوں جو کدی اتفاقا اللہ دے پاک پیغمبر نو لوڑ پائے ونجے تے میں حاضر کروں صحابی تے نا مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ کیڑی محبت رکھنا رہے لوگ یہ محبت ہوتی ہے محبوب دے آرام دا خیال دکھ سکھ دا دیا
جی آپ طہارت بڑی پسند کرتے ہیں اگرچہ پتھراں نال بھی طہارت تو ہو ویندی ہے لیکن آپ پانی کی طہارت بڑی پسند کرتے ہیں میں ایک لکائی ودوندا پانی اپنے کول بھی بچا کے بھئی متا آپ نوں ضرورت پے او میرے کول کوئی ہائی گلاس جتنا پانی اندازن بچے ہویا میں او لے آندا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے میرے کول پانی آپ ہمارا رکھ کے پھر اللہ دے پاک پیغمبر نے فرمایا ایک بڑا سارا تھال لے آؤ یہ ادھے جمع کرائے کہ میرے نے تواڈے نے توجہ بھائی توجہ ایک تھا تھال جان دیو مولوی تو جان دینا سن تو پتہ تھال تو نہیں اللہ گھڑے پتہ ہو سی تھال بھائی ہاں سفرا تانبے دے برتن ہوندے ہیں لگن بھائی جی میں آج جیسا مثال تو دے آنے جے پرات یا کوئی ٹاب شاب این طرح دا وڈا سارا سمع اوتی ابھی تستے والے کا تھال لے آیا گیا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے وہ ایک گلاس جتنا پانی اس تھال چ پلٹ دیتا حضرت انس رضی اللہ تعالی عنہ فرما دے فوضا شتاو فی تصد اللہ نے پاک پیغمبر نے سجاد مبارک کی انگلاں کھول کے اودے وچ رکھ دیتا رائی تم برتن ڈول گلاس جگ لایا بھرو وال جڑے ویلے برتن بھری گئے ہوں اللہ دے پاک پیغمبر نے فرمایا من عند آخرکم ہوں آخری بندے کو شروع کرو تے آونا وضو کرنا شروع کرو کیوں جو ڈر کوئی نہیں جو آخری بندے یا پہلے بندے دا نمبر آون تو پہلے مت پانی مک جائے جی توڑی میں ہاتھ چاونا نہیں یہ دریا کدی بند ہو ایک باری ایک اور موقع بنایا اکثر ان سفرہ میں ریگستان میں پانی دا مسئلہ بڑھ رہی دا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جڑے ویلے لوگاں پانی دی قلت دا مسئلہ دسیا آپ نے فرمایا ذرا تھوڑے پھیر جاؤ تے ونج کے ویکھو کدا کوئی چشمہ نظر آوے لبھو تو صحیح کدا ہی نویں جگہ ہے پتا کوئی نہیں کہ آس پاس کدائی ہے تو سا ذرا میل دے فاصلے تک تا ذرا گولو لگو نا جڑے ویلے دو بند گئے سبحان اللہ اللہ ایک میرے رب نوں امید نہیں آتی کیوں جو نیند بے وسی دا نام ہے بندہ بے وس بیٹھا نا تے نیند رہی یا ہی پیچھا یا سجے نال دا موڈا بن سی دی یہ کھبے ای بے وسی ہے سر ایک جات نہیں او پھت تے رکھ سکدا نیند رچ نیند بے وسی تے اللہ بے وس نہیں باقی ہر کہنوا میں جی کوئی مسئلہ نہیں بس صرف اٹھا دیتا گا جگہ دیتا گا بڑی اکی تک کے بیٹھے
اتھے تو انہیں نیدر نہیں آنے تھے اتھے قرآن چھوڑنے لکھے ہیں اتھے کیوں سائم ہیں دیں اس نے کہا بھئی گالے اتھے جلے بیٹھے ہیں انگاریاں دیتے انگاریاں دیتے انہیں نیدر آنے دیتے قرآن دی محفل تے پھولا دی سیج ہوں دی سبحان اللہ نہیں مطلب بھئی ان لمحے ہو بجھے ہوئی تھا اللہ اکبر ہاں بھئی جڑے لے دو بندے واپس والے کیا جی کوئی چشمہ لبھیا کوئی ایک کھو لبھیا مگر وہ بھی سکا ہویا کیوں جو اے پتہ نہیں پہلے جڑے ویلے کھٹیا گیا آئی تا میٹھا آئی آبادی بھی آئی آس پاس واس واس کیونکہ آبادی تو کھائی ہوں دی آئی جیتے پانی ہو گیا جڑے ویلے دا پانی کوڑا ہو گیا آبادی بھی چلی گئی راہ بہن دے ایک بندے کو پوچھے آئے اس آکے پانی کوڑا ہو گیا اتنا لوگ تو نقل مگانی کر گئے یہ نہیں ہوندہ آج بھی تھال لے ایسا گیا نہیں دے نور پر اللہ پاسے تو ایک ساتھی جسے پہا یعنی جی ویدے پہا ایک اے نلکا اے آبادی دور ہے اتھو سارے بندے کھلوتے فرندے ہیں پانی اے آبادی چھ دور ہے تو میں کہا آبادی چھ پانی کوئی نہیں اکھے جی اگے جتھے ہن آبادی تو نظر پہ اندی تھوڑے فاصلے تے ایتھے نلکا ہا لیکن جلے آس پاس آبادی بنی ہے پانی کوڑا ہو گیا ہن جڑے آبادی تو چنگا بھلا فاصلے تے اسا ایتھے نلکا لوائے پانی میٹھا اس طرح ہوندا اے جی اس وجہ تو لوگ ایتھوں مڈیاں موڑیاں جا گئے پانی کوڑا نکل آیا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے میں نو اٹھائی لے چلو خود کنارے تے لے چلو جڑے ویلے آپ تشریف لے گئے خود ہی من دے اوتے بیٹھ گئے تے آپ نے فرمایا میرے ہاتھ دوتے پانی پاؤ جڑے ویلے تھوڑا جیا جڑا کوئی لئی ودائی اس نے پانی پایا مبارک دے اندر لے لیا سفلان بچا فی فی ہے بل چنگی طرح گرارا کیتا سفلان مز مزا فل پیرے بل کلی فرمائی کوئے دے اندر مصابی ادن بیٹھا جڑے ویلے قطرے آپ دی کلی مبارک دے پانی والے اس خوہ دے دے اندر وج کے ٹکرائے اس ویلے پانی ابلن دا شور آیا ابلدا آیا ابلدا آیا ابلدا آیا ول کناریا تو ہی بہن لگ گیا ساتھی آتا میں کپڑے کوج کے پیچھا جھک جائی لوڑ تو نہیں ایڈا ترکھا پہ آتا اللہ دے پیغمبر فرمایا پیچھا نہ بچ چاک تا صحیح گوڑا ہے مٹھا ہے میں جڑے لے چکیا نا میں سی دگھوٹ بھار گیا میں کہا ماں زکنا حلوان غیرہو یا رسول اللہ ایو جیتا مٹھا آج توڑی چکیا یہ محمد اللعاب دہن صلی اللہ علیہ وسلم لعاب دہن اللہ اکبر ایک حدیث یاد ہی سنا ماں تھکے تنے بیٹھے نا مسلم شریف سی بلکل صحیح سنت علی دی جو ضعیف تسپڑ یہی جدی دی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم کدے کدے اپنے اس خادم حضرت انس رضی اللہ تعالیٰ نو دے گھر تشریف لے ویندے آنے حضرت انس دی جڑی امی آئی ام سلیم او اللہ دے نبی دی رضائی خالہ لگ دی آئی پکی عمر دی بڑھ دی مائی ایک دن حضرت انس عرض کی یا رسول اللہ ساڑھے گھار تشریف لیا تے آپ بڑے شفیق بڑے مہربان کہیں تو دل نہ توڑن والے تو تخادم ہے آپ نے ہمیں چل چلی حضرت انس فرمان دے میں 8 سال اللہ دے رسول کی خدمت کی تھی میں نے قدہ ہی نہ انہا مارے ولا شاتمانی ولا داربانی نہ کدائیں کوئی سب و شتم کیتا ہیک دیں بس جڑے انہی ہویا میں نے کوئی کم کوئی چیز کوئی سودا لان واسطہ نہ بھیجیا مخصوص دکانہ آن عرب وچ مکہ وچ
تے میں گلی جگیوں میں تاگو میرے جائے بال کھیڑ دے کھلیان میں ہی کھیڑن کھلو گئے کافی دیر جڑے ویلے گزر گئی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دوے کہن انہیں بھیجیا آپ میں نے گولن ٹور پہ بھئی میں تجھے بھیجیا میں مطلب دعا ہے انہوں کوئی کوڑی ہوئے تھا یا کوئی سخت انہوں لفظ بولے بھی تھے اللہ دے رسول بھیجیا تو آپ ٹور پہ جی جنہیں جلے میں اگا میرا گم ہوئی تو میں اپنا کھلوتا ہوں اسے صاحب پیچھوان کے تھے میرا کان جڑا ہے نا انہیں تھوڑا جیا ملیا تھوڑا جیا ملیا مینو آخر لگے یا غلام ہو اے لڑکے تین میں فلانا کام بھیجا کلو نے بس ساری زندگی میں اپنے ملازمہ نوکراں نال کو انسانی سلوک کیتا کرو بھائی تھوڑا جیا کوئی ڈورا نو چھان تے نہیں دتی ایسی تے ویسی یہ کیا طریقہ ہے بہرحال چلو اشارے نال گلاں سمجھیا کرو او حضرت انس رضی اللہ تعالی عنہ لے کے ٹر پہ اپنے گھر اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تشریف لے گئے جیڑا آپ واسطے مخصوص ہی چمڑے چٹائی دا ایک بڑھایا ہویا ہے بچھونا تو حضرت انس نے بچھا دیتا آپ دے اوپر آرام فرمائے لیٹ گئے گرمی دا موسم امی جان اوری باہر کی جائی محلے دے اندر گئے دے گھر گئی آئیں حضرت انس رضی اللہ تعالیٰ نو عرض کی دی یا رسول اللہ اسا آرام فرماؤ تے میں امی اورا نو بلائی آئیں ایک تخالہ بھی آئی تنالے بڑی کوئی دنام آئی آئی ام سلیم بڑی دنام جڑ ویلے کچھ دیر تو بعد آیا تے ویکھ کے حیران رہ گئی کہ معاملہ اللہ دے پاک پیغمبر دے جس نے اظہر وچ پسینہ نکل نکل کے چمڑے والی چٹائی دے جمع ہوندا پیا وہ فوراً گئی اپنا کمرہ دروازہ کھولیا ایک لکڑ دی روغنی ڈبی بنائی ہوئی مینوں اندروں روغن لا دے دیاں وچ جڑی شے وچ پائی پی نہ ونجے لکڑ روغن دے برتن عام بنے دیا لکڑ دے جڑے ویلے او ڈبی لے آندی وا فتحت عتیلا نو دا ڈکن کھولیا چھوڑ وڈیری ساری جڑے ویلے کھولیا تے اسے ڈکن نال جڑی ڈبی آئی نیوا کے او دا منہ دے اندر پاون لگ گئی او پسینہ مبارک یعنی ڈبی بھرن بہ گئی تے ماں پتر گلاں وی کرن دے وچ نہ ہوندے او تے اللہ دے پاک پیغمبر ایڈی گہری نیند نان سمجھے ہوندے جو پتہ ہی نہ لگے تے اکھڑی نہیں نیند جڑے ویلے ہولے ہولے گلاں ہویاں اللہ دے پاک پیغمبر دی نیند مبارک کھل گئی عجیب نیند مبارک آئی ایک واری صبح دیا سنتا پڑی جاؤں کہ لیٹ گئے نیندرا گئے حضرت عائشہ فرماتے ہیں سمے تو خدیتا ہو اگراڑے پرے آپ نے تے بارو جلے جماعت دا ٹائم ہویا بلال جو دروازہ کھڑکایا اللہ دے رسول اٹھے ون کی جماعت کرا دتی میں حیران اللہ دے رسول تو روز ہی نہیں کیتا جڑے لے واپس آئے میں آکھیا جی اج میں او گل دٹھی جڑی اگے کدی نہیں دٹھی کیڑی تساں سانو تاں کہیا بے شان بنو تے وضو کرو جلے اٹھی ہو تے تساں تے وضو کوئی نہیں کیتا اللہ دے رسول فرمایا تنام اینا یا ولا یا نام قلبی میری اکھاں سوندیاں دل جاگدا رہیا یہ او پیغمبر نیند کھل گئی پوچھیا ما کنت تصنعین یا ام سلیم اے خالہ جان استعمال خوشبو کتھوں لئی نے
گل نر جو برکت اول سجیاں نا جڑے ویلے مدینے دے اندر ساڈے بال بچے بیمار ہوئے کوئی بیماریاں نال پاٹا پسینہ لا دیوے تے ٹھیک ٹھاک ہوویں اے وی اپنے مقام تے الگ تے کو نوا رہے ہیں اساں جی اگر توحید بیان کرے نے اے مطلب نہیں کہ سارا رسول دی شان نہیں منے دے رسول دی شان جی میں اشاعت توحید الا منندا ہی کوئی من نہیں سکدا کیونکہ اسا صحیح تے کھریاں دلیلاں نال مننے ہیں سانو ضعیف کسے کہانی دی لوڑ کوئی نہیں اللہ دی شان دی بہت بڑی تے رسول اللہ دا مقام دی بہت بڑا تو توحید دی بن تے سنت دا بنتا بے بھی بن نہ شرک کیتا کر نہ بدعت کیتی کر اخر دعوانا ان الحمدللہ رب العالمین